الحمدللہ وحدہ والصلاۃ والسلام علی من لا نبی بعدہ اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قال تبارک وتعالی عز وجل فی مقام آخر انما الہکم الہ واحد صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک لمن الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین. سلام بحضور خیر الانام. السلام علیکم یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا نور اللہ. اکثر ایک جملہ کتاباں دے وچ بھی پڑھے ہوئے ویکھیا ہے تے سنیا بھی ہے. حکماں کل فلاسفہ کل کہ انسان آزاد پیدا ہوئے. ہر کوئی آندا ہے کتاباں ہی لکھے ہوئے کہ انسان آزاد پیدا ہویا. ہن آزادی دا کی مطلب ہے؟ کی مراد لئی جاوے آزادی کول؟ حکمات فلاسفہ نے مختلف تعریفاں کیتیاں آزادی دیاں. ایک تعریف جڑی کہ بڑی ہی مستعمل ہے تے مینوں خود بڑی پسند ہے. آزادی دی تعریف فلاسفہ نے یہ کیتی کہ آزادی ترقی دی راہ دے وچ حائل رکاوٹاں نو دور کرن دا نام. آزادی اس ویلے ملدی ہے جس ویلے کسے دی ترقی دی راہ دے وچ کوئی دیوار نہ بنے. مثلا ایک درخت ہے, اس نو اچا جامن واسطے پھلن پھولن واسطے جگہ چاہیے ہے. تسی ایک درخت نو اگر ایک چھت دے ہیٹھ لا دیو تو وہ درخت آزاد نہیں, کیونکہ کچھ دیر تک تو وہ پروان چڑھ سی, لیکن جس ویلے چھت دے برابر اس دی بلندی ہو گئی تو اس تو اگاں وہ نہیں ود سکتا. ہن وہ پابند ہو گیا. ہن یہ سمجھو کہ اس چھت دا وہ غلام ہو گیا, تے جڑا غلام ہو جاوے وہ آزاد نہیں ہوندا. ہن اس کیونکہ درخت دی ترقی دے وچ رکاوٹ آ گئی, وہ چھت اوندے پروان چڑھن دے درمیان حائل ہو گئی, تے اسی اکسائیں کہ اے درخت آزاد نہیں بلکہ پابند ہے. اس چھت دا اے درخت قید ہے. چنانچہ انسان آزاد وہ ہے کہ جس دی ترقی دی راہ دے وچ کوئی رکاوٹ نہ ہو. انسان کیونکہ ایک معاشرے دے وچ رہندا ہے, انسان ایک سماجی جانور ہے. انسان دے اپنے معاشرے دے وچ مختلف لوگاں نال تعلقات ہوندے. چنانچہ جس ویلے آزادی دا اطلاق انسان دے اتے کیتا جاندا ہے تو آزادی دی دو قسماں جنم لیندیاں. ایک نو آندے ہیں معاشرتی آزادی یا سماجی آزادی, تے ایک نو آندے ہیں انفرادی یا نفسی یا شخصی آزادی. معاشرتی آزادی کی ہے کہ کیونکہ بندہ ایک معاشرے دے وچ رہندا پیا ہے, لوگاں دے نال اس دے تعلقات ہیں, انسان تو علاوہ دوسرے انسان بھی اس دنیا 'چ بستے ہیں, تے معاشرتی سماجی طور تے او بندہ آزاد ہے جس دی ترقی دے اتے دوسرے انسان رکاوٹ نہ پاویں, ان دی ترقی دی راہ دے وچ حائل نہ ہوویں, اونوں اپنے قانون دے پابند نہ کریں. او انسان ہے سماجی طور تے آزاد. تے اسے آزادی دا شعور دیون واسطے تمام اللہ دے دین جڑے ہیں وہ اس دنیا تے آئے, صرف ایک نقطے نو سمجھاون واسطے کہ اے لوگو تسی اگر غلام ہو تو صرف اللہ دے, اس دی مخلوق دے غلام نہیں ہو. اگر اطاعت دا حق کسے دا ہے تواڈے اوتے, حکمرانی دا کسے نو حق ہے تو محض اللہ نو ہے. کسے انسان نو انسان دے اوتے حکمرانی کرن دا کوئی حق نہیں. اس چیز نو اسلام دے وچ قرآن نے بار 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 دہرایا, لیکن اسی نہیں سمجھیا. بار بار قرآن آندا ہے انما الہکم الہ واحد, لوگو تواڈا اللہ, تواڈا آقا, تواڈا حاکم ایک اللہ ہے بس. پورا قرآن بھیجیا گیا, قانون دی کتاب بھیجی گئی کہ انسان دے بنے ہوئے قانون دے ماتحت نہ ہوئے, انسان رحمان دے بنے ہوئے قانون دے ماتحت ہوئے. ایک انسان نو کوئی حق نہیں کہ وہ دوسرے انسان دے اوتے حکومت کرے, کیونکہ انما الہکم الہ واحد, اے جڑی سانو دنیا دے وچ
تقسیم نظر آمدی طبقاتی، کوئی امیر ہے، کوئی غریب ہے، کوئی سید ہے، کوئی غیر سید ہے، کوئی قریشی ہے، کوئی غیر قریشی ہے، یہ سب تقسیم جعلی ہے، حقیقی نہیں۔ اس دے بارے بھی قرآن نے فرماتا یا ایھا الناس انا خلقناکم من ذکر و انثی وجعلناکم شعوبا وقبائل لتعارفوا، اے لوگوں سے تانوں ایک مرد تے ایک عورت وچوں پیدا کیتا، آدم تے حوا دی اولاد ہو سارے، تے صرف ذاتاں دے وچ تے قبیلیاں دے وچ اس باروں ونڈیا کہ ایک دوسرے نو پہچان لو، بس۔ یہ کوئی فضیلت دا معیار نہیں کہ اس وجہ تے ایک دوسرے اتے حکومتاں کرو، ایک دوسرے اتے زیادتیاں کرو، نہ۔ انما الہکم الہ واحد، کوئی اگر تہاڈا اللہ ہے تو ایک ہے۔ پھر بھی سمجھ نہ آئی لوگاں نو تو سیدھے لفظاں چ آکھ دیتا یا ایھا الناس انتم الفقراء الی اللہ، الناس دا صیغہ استعمال کیتا جمع کل دا، اے تمام لوگوں، پیر مرید فقیر امیر کاروباری زراعت پیشہ سید غیر سید، اللہ تمام لوگوں تسی رب دے سامنے فقیر دے فقیر ہو۔ سبحان اللہ اگر کوئی غنی ہے کوئی امیر ہے تو محض اللہ ہے۔ انما الہکم الہ واحد، تسی سب دے سب جو بھی ہو رب دے سامنے فقیر محض ہو۔ تے پھر بھی اسی اتنے کل ذہن ہیں، پھر بھی سانو سمجھ نہ آیا، پھر بھی اسی اس دنیا دی تقسیم نو اصلی سمجھ لیا۔ اس پاروں اللہ نے اپنی توحید کی ہے، انما الہکم الہ واحد لا الہ الا اللہ، میرا کوئی مالک نہیں ماں سوائے اللہ دے، میرا کوئی معبود نہیں ماں سوائے اللہ دے، میں اگر کسی قانون دے پابند ہاں تو اللہ دا قانون ہے، اے مطلب ہے کلمہ اے شہادت لا الہ الا اللہ دا۔ اس کلمے نو اس توحید نو ان دی تجسیم کیتی اللہ تعالی نے نماز دی شکل ہے، نماز با جماعت، اسے کلمہ توحید، اسے حقیقت کے تمام لوگ اللہ دے سامنے فقیر ہیں، ایک دوتے لوگ زیادتی ظلم و زیادتی نہ کریں، ایک دوتے حکومت نہ کریں، سب لوگاں نو با جماعت نماز دے وچ ایک صف وچ کھڑا کروایا۔ کوئی امیر ہے غریب ہے، کوئی ذمہ دار ہے کوئی راکھ ہے، کوئی فقیر ہے کوئی مالدار ہے، کوئی سید ہے کوئی غیر سید ہے، کوئی عربی ہے کوئی اجمی ہے، کوئی گورا ہے کوئی کالا ہے، نہیں۔ اے ہن نماز دا وقت ہے، اس معاشرتی آزادی نو دا شعور جگاون واسطے ساریاں نو ایک صف دے وچ کھڑا کیتا، ورنہ اللہ نو کوئی اللہ دی شان وچ اضافہ نہیں ہو جاندا لوگاں نو اکٹھا کر کے اپنے عبادتاں کراون دا۔ او ساڈے جیو جے بے وقوفاں دے واسطے اللہ نے اے نماز با جماعت لائی کہ لوگاں نو احساس ہوے اسی سب دے سب بھاویں جو کو جائیں اپنے گھراں دے وچ جس ویلے اس مسجد دے وچ آ گئے رب دے سامنے آ گئے تو ہن سب دے سب فقیر ہیں۔ اللہ اکبر آکھیا جس وقت تے شعور جا گیا کہ اگر کوئی وڈا ہے تو اللہ ہے۔ بہ جاؤ کوئی نہ سیم تو پیسے بیٹھے گا آگے نہیں رہا ہیں ہاں تو بس رک جاؤ تھوڑی دیر میں رک جانا نا آمن دے درود شریف پڑھی رکھو بھی اتنی دیر ثواب تو لو۔ یا رسول اللہ وسلم علیک یا محبوب اللہ، صلاۃ و سلام علیک یا نور من نور اللہ۔ دونوں کسی اور دی
دی گڈی نوں ویکھ کے آپ آ گیا تقریر کے دوران لومن دو بڑے عرصے بعد آیا لومن دو کوئی گل نہیں آپ ریوائنڈ کر لی سن کوئی گل پیچھے ہو جاؤ نا تھوڑا تھوڑا اگر نہ سبحان اللہ سبحان اللہ حدیث اٹھایا حدیث اٹھایا اکرما اولاد بالکل سبحان اللہ اور دوبارہ تھوڑا جہا کر لویے بھائی تھوڑا جہا وقفہ آ گیا کہ انسان آزاد پیدا ہوئے سبحان اللہ تے فلاسفہ دے نزدیک آزادی کس چیز کا نام ہے کہ انسان دی ترقی دی راہ دے وچ کوئی رکاوٹ نہ ہوگی وہ بندہ آزاد ہے اگر ان دی ترقی دی راہ وچ کوئی رکاوٹ ہے تو وہ پابند ہے انسان کیونکہ معاشرے دے وچ رہندا ہے تے آزادی دی دو قسم ہیں ایک سماجی آزادی معاشرتی آزادی تے ایک انفرادی آزادی سماجی آزادی یہ ہے کہ ایک معاشرے دے وچ رہن والے دوسرے لوگ کسے انسان دی ترقی دی راہ وچ نہ آویں کسے انسان نو اپنے قانون دا پابند نہ کرن تے اس سماجی تے معاشرتی آزادی دیون واسطے تمام مذہب آئے تے اسلام دا بھی یہ سبق ہے کہ انما الہکم الہ واحد لوگو تہاڈا اللہ ایک ہے تہاڈا مالک ایک ہے اگر کسے دا قانون تہاڈے اوتے حاکم ہے تے اس ایک قانون دا آندا ہے یا ایھا الناس انتم الفقراء الی اللہ اے لوگو تسی سب دے سب اللہ دے سامنے فقیر محض ہو تہاڈی طبقاتی تقسیمہ سید غیر سید پیر مرید عربی عجمی گورا کالا یہ کی ہے یا ایھا الناس انا خلقناکم من ذکر و انثی وجعلناکم شعوبا وقبائل لتعارفوا ایک آدم حوا دی اولاد ہو صرف طبقات تقسیم کیتا ہے ذاتاں دے وچ کہ ایک دوسرے نوں پہچان لو اے کوئی حقیقی فضیلت نہیں حقیقی فضیلت نہیں تاکہ انسان معاشرتی طور تے آزاد رہے تے اسی کیونکہ کنز ذہن ہیں سانو سمجھ نہیں آمدی اللہ تعالیٰ نے 5 وقت با جماعت نماز فرض کیتی ساڑی جو کنز ذہن واسطے کہ سماجی آزادی اس معاشرتی آزادی دا شعور بار بار اجاگر ہوئے کہ میں اپنے گھر دے وچ سیٹھ ہاں پیر ہاں بڑا بڑا کوئی ذمہ دار ہے لیکن جس ویلے مسجد وچ گیا تو ان دی صف دے وچ نال آ کے ٹھیلے تے تربوزے بیچن والا بھی کھڑا ہو جاسی تے دوویں اللہ اکبر ہی کے وقت چاک سن اللہ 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 سبحان ایک ہی صف میں کھڑے ہو گئے محمود و ایاز نہ کوئی بندہ رہا نہ بندہ نواز اے معاشرتی آزادی دا تصور نماز باجماعت دے وچ ہے اے تجسیم ہے سماجی آزادی دی اسی تے پتہ نہیں نماز نو کی سمجھ لیا باجماعت نے اللہ نو شوق نہیں لوگ کٹھے ہو کے اندے سجدے کریں اللہ چاہتا ہے ایک دوے نو سماجی طور تے آزاد کرو اس پر نماز باجماعت دے وچ اس شعور نو تواڈے جلا دیون واسطے مسجد دے وچ کٹھا کر لیا یہ سکھاون حضور اس دنیا دے وچ آئے اے تا ہے سماجی آزادی معاشرتی آزادی ہن انفرادی آزادی کی ہے ایک بندے دی شخصی آزادی کی ہے نفسی آزادی کی ہے اس سوال دی دو جہتاں ہیں
جب تک وہ سمجھ نہ آمن اس سوال تے فلاسفہ بھی نہیں بول سکتے. وہ دو جہتاں کی ہیں, کس چیز واسطے آزادی, کس چیز تو آزادی, اے دو جہتاں ہیں. اگر انفرادی یا ذاتی آزادی نو سمجھنا ہے تو دو سوالاں دا جواب دینا ضروری ہے. اسی کس چیز تو آزادی چاہنے ہیں تے کس چیز واسطے آزادی چاہنے ہیں. اگر زندگی ویکھو اسی ظلم تو, استبداد تو, اپنے حق دے کھائے جاون تو, اپنا مال چوری ہومن تو آزادی چاہنے ہیں. اپنی من پسند زندگی گزارن دی آزادی چاہنے ہیں. یورپ تے مغرب نے اس آزادی دے وچ لوگاں نو بہت ترقی دیتی. اپنی مرضی دی اسمبلیاں بنائیاں, انہوں نے جو انساناں نو چاہیے ان دے مطابق قانون بنا دیتے. انسان سماجی طور تے آزاد محسوس کرن لگیا اپنے آپ نے کہ میں تو آزاد ہاں, جو میرا دل کرتا ہے میں وہ قانون پاس کرا لینا. مینوں شراب چنگی لگتی ہے, میں نہ جی لمٹ کر دیو, اتنے گرام شراب تو اتنے میں نہیں پی سکتا, انہیں تو ہیٹا ٹھیک ہے. جو چیز چاہیے آئی انسان نے اپنی مرضی دی آزادی واسطے اسمبلیاں بنا دیتیاں, قانون پاس کروا لے, لیکن انسان رہا پھر غلام. غلامی انسان دی کوئی کمی نہیں آئی. کیوں؟ کیونکہ ہن انسان دوے معاشرے دا غلام تا نہیں لیکن اپنے نفس دا غلام. اے جڑے لوگ سمجھتے ہیں وہ ولایت دی پہلی سیڑھی تے قدم رکھتے کہ ساری دنیا کو آزادی دا ڈھنڈورا پیٹن والے کیا اپنے نفس تو آزاد ہیں؟ کیا اپنی خواہش تو آزاد ہیں؟ کہ ہیں تو سیٹھ صاحب ارباں روپے تیرے بینک اکاؤنٹ پین, لیکن دن رات ایک مزدور طرح کام کرتا ہوا ہے. نہ دن دا چین ہے, نہ رات دا آرام ہے, نہ اپنی عزت ذلت دا پاس ہے. اس پیسے دے پاروں در در دے اتے متھا ٹیک رہے ہیں. کیا اے آزادی ہے؟ آخر نو تو پیر ہیں لیکن ہیں مریداں دا طالب. اے پیری ہے. حضرت غوث الاعظم ایک باری تشریف لے گئے عراق دے وچ, نجف دے وچوں گزردے پے آئے, ویکھے ایک فقیر ایک سامنے اپنے ردا رکھ کے اپنی بھیک منگدا بیٹھا ہے, چادر رکھ کے. انہوں ویکھیا اوندا حلیہ حضرت غوث الاعظم نے تو لگیا کوئی درویش ہے. آپ نے فرمایا کہ لوگوں پتہ تھا کرو یہ کوئی درویش ہے. لوگوں نے آگے جناب کہ کسی پیر دا مرید ہے. آپ نے آخیا پیر دا مرید ہے تے منگدا بھیک بیٹھا ہے پیر دا مرید تے مخلوق کو منگدا بیٹھا ہے. ذرا جا کے ویکھو ایندا جیڑا پیر ہے وہ دنیا دا طالب ہو گیا اسی. اس وجہ تو اندی یہ حالت ہے کہ بھیک منگدا بیٹھا ہے. جس ویلے گئے تو پتہ کیتا تو واقعی یہ ہے کہ وہ پیر صاحب مریداں دے طالب ہیں کہ میرے مرید زیادہ ہو جامن, مینوں شرینیاں زیادہ لب جامن. اپنے نفس دی غلامی بدترین غلامی ہے. اسے پاروں قرآن نے جتنی بھی شرک دی قسمیں بیان کیتیاں سب کو گندی ترین قسم نفس پرستی ہے. قرآن نے واضح لفظ دے وچ آکھ دیتا افرائیتا, اے محبوب کیا تسی ویکھیا ہے من اتخذ الہہ ہواہ, اس بندے نو جس نے اپنے نفس نو اپنا اللہ بنا لیا. دویاں کول تا بظاہر آزاد ہے جس ویلے اپنے ہی نفس دا غلام ہے. یاد رکھو ایک وقت دے وچ یا بندہ اللہ دا غلام ہو سی یا مخلوق دا غلام ہو سی, یا دنیا نال پیار ہو سی یا اپنے اللہ نال پیار ہو سی. اے دو چیزاں کٹھی نہیں ہو سکدیاں. یا مخلوق دی غلامی کرے سو اپنے رب واسطے آزاد ہو سو, یا رب دی غلامی کرے سو مخلوق تو آزاد ہو سو. مولانا روم مثنوی دے وچ ایک قصہ لکھ دین. اللہ دا یہ بندہ بھی عجیب بندہ ہے, سانو مسلمانوں نو قدر نہیں. لوگوں نے ترجمے کیتے 117 زباناں دے وچ مثنوی مانوی دنیا دی سب کو زیادہ پڑھی جاون والی کتاب ہے. سب کو زیادہ ترجمہ اس کتاب دا ہویا دنیا دے وچ. شاعری دی کسی کتاب دا اتنا ترجمہ نہیں ہویا. فرمائندے ہیں ایک باری مجنوں دی اٹھنی آئی, اٹھنی دا بچہ ہویا مجنوں دی اٹھنی دا. ایک رات مجنوں نو شوق پیا جاواں لیلا دے جا کے شہر دا دیدار کر. ہن اٹھنی دا بچہ پیدا ہویا, انہوں اپنے بچے نال محبت آئی. ہن کوشش کیتی کہ اٹھنی اٹھے, اٹھنی آ کے مجنوں میاں میں تو نہیں اٹھدی نہیں, بھی تیری لیلا تو ہوئے میری لیلا تو یا بال ہے.
اٹھے ہی نہ. اس نے آ کر چھوٹے چھوٹے مار کے انہوں اٹھا تو لیا تے وہ ہن ٹرے نہ. اس نے وہ تنابا جہاں بڑے زور دیاں چھکیاں تے تکلیف ہوئی اٹھنی نو مجبورن ٹر پئی. بچہ ہوں پچھو رہ گیا تے اٹھنی ٹردی پئی ہے. ہوں مجنو میاں کافی دیر تک تناباں رکھیاں سخت. تھوڑی دیر بعد انہوں جس ویلے لیلا دا خیال آیا تے وہ شعر پڑھن لگ گیا. اطوفو علی دیار جدار لیلا اقبل دل جدارا او دل جدارا. ہوں جس ویلے وہ خیال کھویا تے وہ تناباں ڈھلیاں ہو گئی. یا ڈھلی ہوئی اٹھنی واپس ٹری پھر اپنے بال کو ویکھیا تو گھر آیا کھلوتا ہی. پھر تناباں چھکیاں پھر ٹر پیا. پھر تھوڑی دور گیا پھر دوبارہ شروع ہو گیا. لیلا دے خیال دے وچ پھر آیا پھر تناباں ڈھلی ہوئی پھر اٹھنی واپس. صبح تک کیا ہوندا رہا. آخر تے تھک کے اٹھنی ڈگ پئی لیکن ڈگدے ہوئے بھی ہوندا منہ اپنی بال دے پاسے آئی. مولانا روم آندین اے بندے اے کہانی تیرے نفس تے رب رحمان دی ہے. ایک پاسے نفس ہے ایک پاسے رب ہے. نفس اپنے پاسے چکیندا ہے رب اپنے پاسے چکیندا ہے. اے دو کٹھے نہیں ہو سکتے. فرمائندے ہیں ہم خدا خواہی وہم دنیایں دوں. تو یہ چاہے کہ رب بھی تیرے دل دے وچ آ جاوے کہ کمینی دنیا بھی آ جاوے. یہ ہو نہیں سکتا. ہم خدا خواہی وہم دنیایں دوں ای خیال استو محال استو جنو. یہ تو محض دیوانگی ہے. یا اپنے رب دا غلام ہو سے تے رب دا غلام ہو سے تے سماجی انفرادی طور تے روحانی طور تے آزاد ہو سن. کیونکہ آزادی کی ہے انسان دی ترقی دے اتے ضرب نہ آوے کوئی دیوار حائل نہ ہوئے. انسان کئی قسم دی ترقی کرتا ہے. ایک مادی ترقی ہے ایک انسان دی روحانی ترقی ہے جس دے بارے قرآن نے آخ دیتا کہ انسان نو بنایا ہی اس پاروں یا ایوہ الانسان انکا قادحن الى ربکا قدحن فملاقی کہ تو زینہ بزینہ آہستہ آہستہ اتے اٹھنا ہے تے اپنے رب نال ملاقات کرنی. اصل تا روح دا وطن حاضرات الہیہ ہے لیکن نفس دے پچھو لگ کے اے روح جڑی ہے اپنے رب کو منہ موڑ لیندی ہے تے غلام ہو جاندی ہے. کیونکہ ویکھو شرط ہے کہ جڑی سماجی یا معاشرتی آزادی ہے اس ویلے تک نہیں حاصل ہو سکتی جب تک انسان انفرادی طور تے روحانی طور تے آزاد نہ ہو. اے نہیں ہو سکتا کہ ایک معاشرہ تا آزاد ہوئے لیکن لوگ جڑے ہیں کسی غلامی دی زنجیر جکڑے ہوئے ہوں. تمام لوگ معاشرے دے آزاد ہو سن تو او معاشرہ ہی آزاد ہو سی. تاں اسلام آیا کہ حضور دے 4 منصب اللہ نے قرآن دے وچ بیان کیتے کہ میرا محبوب 4 کام کرن آیا تواڈے کول. فرمایا کما ارسلنا کفیکم رسولا منکم تواڈے وچوں ہی ایک رسول بھیجیا ہے 4 کام کریندا ہے. یتلو علیکم آیاتنا ساڈی آیتاں تلاوت کردا ہے. ویزکیکم تانوں پاک صاف کردا ہے. ویعلمکم الکتاب والحکمہ تانوں کتاب دی تعلیم دیندا ہے تے حکمت دیندا ہے. تزکیہ دوے نمبر تے تزکیہ کی ہے اپنے نفس نو خواہشات تو روکنا. کیونکہ جس ویلے اس نفس دے اتے قابو پا لیا تو ہن تسی حاکم ہو اے نفس غلام ہے. کیونکہ اگر انسان دی تاریخ تسی ویکھو نا انسانیت نو جتنا نقصان اپنے نفس تو مغلوب ہوئے ہوئے انسانہ نے پہنچایا کسے اور نے نہیں پہنچایا. ہمیشہ تو ایک کم بار بار ہوندا آ رہا ہے اج بھی ہو رہا ہے. وہ کی ہے کہ ظالم دے ہتھوں مظلوم دا حق تلف ہوندا ہے. طاقتور دے ہتھوں کمزور دا گریبان پکڑے آ جاندا ہے. صاحب حیثیت کم حیثیت بندے نو اڑا کے رکھ دیندا ہے. یہ معاشرے دی حضور نے اصلاح کیتی ہے. حضرت جعفر بن طیار نے کی آکھیا ہے بادشاہ دے دربار دے وچ جس لئے بادشاہ نے پوچھیا تواڈے معاشرے وچ کی فرق آیا. انہوں نے فرمایا ساڈا معاشرہ او ہائی کہ جن دے وچ القوی منا یاکل الضعیف جیڑا طاقتور ہوندا ہے اور جیڑا کمزور ہوندا ہے اونوں کھا جاندا ہے. اتنا طبقاتی فرق ہے کہ ایک کالا بیچارہ تے تو سرا دے وچ آئی تے ایک قریشی جیڑا ہی 7ویں آسمان تے بیٹھا ہے. کوئی تقابل ہی کوئی نہ آئی. لیکن حضور آئے تو کیا کیتا کہ فتح مکہ تے اس بلال نو جیڑا کہ حبشی ہے انہوں کعبے دی چھت تے چڑھا دے. سبحان اللہ. قریشی سردار ایٹھا ہیں
بلال اتنے چڑھے چھاتے اذان دے رہے ہیں. ایک قریشی سردار بولیا کہ اے مسلمانہ دے نبی نو اس کالے کان تو سوا کوئی نہیں لبیا. ایک غاقا غاقا کرتا پہ غاقا آندے کان دی طرح کان کرنا جی میں سی کان آنے عرب آنے غاقا. اس نے کہا ہے یہ غاقا غاقا کرتا پہ ہے اس نو چڑھا دیتا ہی. دوے نے آکھیا کہ میرا پیو پچھلے سال مر گیا ہی میں روندا سوں آج شکر کریندا پیا کہ میرے پیو ایدیں تا نہیں دیکھیا کہ اے کالا غلام رب دے گھر دی چھت دے اوتے چڑھ گیا اذان دے وے. تریا نال کھلوتے پوچھیا میاں تو بھی کو جانا ہے. اس نے کہا دل تک رہندا ہے کچھ آکھاں لیکن جڑا مسلماناں دا نبی ہے ڈر لگدا ہے اینو ہر شے وہی ہو جاندی ہے. اسے ویلے جبرائیل آئے وہی ہوئی آئی یا ایھا الناس انا خلقناکم من ذکر و انثى وجعلناکم شعوبا وقبائل لتعارفوا ان اکرمکم عند اللہ اتقاکم. اگر کوئی معیار ہے تو اڈے وچ فضیلت دا تو تقوی ہے کیونکہ بلال تقوی وچ بلند ہے تے باویں حبشی نسل ہے کعبے دی چھت تے چڑھ گیا تے تسی باویں قریشی ہوئے ٹنگ لو. سبحان اللہ بے شک. اس طبقاتی نظام نو ختم کرن تاکہ انسان انفرادی تے سماجی طور تے آزاد ہوئے. کیونکہ جیڑا مخلوق دا خادم ہے ویکھو انج بھی اللہ نے سانو بار بار سمجھایا کل من علیہا فان اللہ ویبقی وجہ ربک ذو الجلال والاکرام فبأی آلاء ربکما تکذبان. ہے لوگو جو کچھ تواڈے کول ہے فنا دی جو اللہ سبحان تسی اس فانی دے پچھو لگ کے آزاد نہیں ہو سکتے کیونکہ فانی تا ہو ہی فنا رہے ہے تانوں بھی فنا کرسی. اس دنیا دے پچھو لگ کے تانوں روحانی آزادی نہیں مل سکتی. اگر آزادی چاہیے تو اس باقی دے نال لگو جنوں فنا کوئی نہیں. جب تک اس باقی جب تک اپنے نفس دے تابع رہو اس ویلے تک تانوں انفرادی آزادی حاصل نہیں ہو سکتی. انفرادی آزادی حاصل نہ ہوئی سماجی معاشرتی آزادی دا تصور کرنا ہی ممکن نہیں. کیویں ہو سکتا ہے معاشرے دے لوگ غلام ہومن اپنے نفساں دے تے وہ معاشرہ آزاد ہوگے. معاشرہ تا آزاد ہوندا ہے جس کی روحانی آزادی لوگاں نوں ملدی ہے. یا آزادی دیون ہی حضور تزکیے دے ذریعے کہ بندہ اپنے نفس تو چھٹکارا پاوے. یاد رکھو جیڑا اپنے نفس دا غلام ہے وہ دوسرے نوں بھی مغلوب کرے سی. جیڑا اپنی خواہشات دا تابع ہے وہ چاسی لوگاں تے حکومت کرا لوگاں دے حق پامال کرے سی لوگاں تے ظلم کر سی. جیڑا خود آزاد ہے روحانی طور تے انفرادی طور تے وہ دوسرے نوں بھی آزادی بن سی. سبحان اللہ بے شک. جی میرا اوندا معاشرہ وہ سی جو محمد عربی نے بنایا دنیا جی دے اللہ اوتے. جی اللہ جی اللہ. اس پاروں شیخ سعدی بڑی خوبصورت ایک مثال بنی دن کہانیاں بناونا دا فن شادی کے بعد ختم ہی ہو گیا. جی اللہ دو بھائیاں دا قصہ سنائی دین بڑا مزدار گل ہے. ویکھو میں آکھے یا انسان دے غلام بن سو یا رحمان دے. جی اللہ انسان دے غلام بنے رحمان واسطے آزاد ہو سو. رحمان دے غلام بنے انسانیت واسطے آزاد ہو جا سو. سعدی فرمیندے دو بھائی ہیں ایک بڑا امیر و کبیر ایک بڑا مزدور بیچارہ پوری بھی نہ ہوندی ہر ویلے مزدوری کردا رہندا. دوجا امیر و کبیر ہے کیونکہ بادشاہ دا غلام ہے. ایک دن وہ بھائی امیر جڑا ہے بادشاہ دا غلام اپنے دوے بھائی کو گیا تے آکھن لگیا بھائی تو کیوں نہیں بادشاہ دی غلامی اختیار کر لیندا کہ اے مزدوری تو تیری جان چھوٹے. ہر وقت محنت مشقت کرنا ہے بادشاہ دا غلام بن جا اے محنت مشقت تو جان چھوٹ جاسی. اس بھائی نے آخیا بھائی تو کیوں نہیں محنت مزدوری کر لینا کہ غلامی تو نجات پاویں. جی اللہ سادی آندے جی اللہ جی کہ اگر جب تک اپنے نفس دے چنگل تو آزاد نہ ہو سیں جی اللہ اپنے رب واسطے آزاد نہیں ہو سکتا. فرمیندے ہیں کہ فانی واسطے آزاد ہونا محمل گل ہے بے وقوفی ہے حماقت ہے. اس زمین دے ہیٹ ساڈے پیراں دے ہیٹ پتہ نہیں اپنے وقت دے کتنے بڑے پیر کتنے بڑے رہنما کتنے جابر کتنے فرعون اس ویلے مدفون ہیں. جی پتہ نہیں جڑے ٹردے ہو سن تے لوگ انہاں نوں ویکھ کے کمبدے ہو سن اج انہاں دی قبراں دا بھی نام و نشان کوئی نہیں. ساڈے پیراں دے ہیٹ مدفون ہے. اس فانی دے نال جیڑا لگیا وہ ایویں فنا ہو سی جیڑا باقی دے نال لگیا صرف وہ باقی رہ سی. اے انفرادی تے روحانی آزادی ہے جدا درس حسین نے اپنے نانے کو لیا. اللہ اللہ سبحان اللہ. ایک کربلا محض اس آزادی دا نعرہ ہے جڑا مسلمانوں نے آج تک نہیں سمجھیا. سبحان ہے کی کربلا واہ واہ انسان آزاد پیدا ہویا ہے صرف اپنے رب دے قانون دے تابع رہن واسطے کسی انسان دے قانون دے تابع رہن واسطے نہیں. اگر یزید اج نبیز دے نام دے اوتے شراب حلال کردا ہے
حلال تے حلال حرام کرنا اللہ دا کام ہے، انساناں دا کام نہیں۔ اللہ اگر اللہ نے فرما دیتا ہے ہر قسم دی خمر جیڑا ہے وہ حرام ہے تو حرام ہے۔ ہن اگر حسین دستے بیعت اپنا دے دے یزید دے ہاتھ دے تو حسین بھی غلام ہو جائے۔ یزید تو مغلوب کرنا چاہتا ہے کیونکہ خود اپنی نفس دا غلام ہے۔ میں آخیا جو اپنے نفس دا غلام ہو سی وہ دوسرے نو بھی غلام کرے سی، جیڑا اپنے نفسانی طور تے انفرادی طور تے آزاد ہو سی وہ سب نو آزاد ویکھنا چاہسی۔ حسین ان کی میں برداشت کرے کہ رشتیاں دا تقدس بھی نہ رہے، پھوپھیاں مامیاں چاچیاں بہناں ساریاں ایک نکاح دے وچ آون تے فقیہ انہاں تے دستخط کر دیویں تے حسین گھر بیٹھا رہے کہ پورے معاشرے نو جس نو حسین دے نانے نے اے سماجی آزادی بخشی آئی اس آزادی نو ختم سلب کرن والے دے پیچھے اس پاروں محی الدین چشتی اجمیری جس ویلے آندے شاہ است حسین بادشاہ است حسین۔ بادشاہ آزاد ہوندا ہے، اس گل نو ذہن رکھو انسانی آزادی دے تصور نو۔ شاہ است حسین بادشاہ است حسین دین است حسین دین پناہ است حسین سرداد نداد دست در دست یزید حقا کے بنا لا الہ است حسین۔ تائیں اقبال نے آنکھیں آئی مسجد کی صفوں سے مقتل کی طرف دیکھ، مسجد سجدے کریندا رہنا ہے، اگر توحید دا سبق لمنا ہی تو اس مقتل نو ویکھ جن دے وچ اہل بیت دے 18 پھل قتل ہوندے پین، توحید آن دے کے انویں تینوں تے پتہ لگ سی۔ مسجد کی صفوں سے مقتل کی طرف دیکھ توحید تجھے حسین کے سجدے سے ملے۔ اگر لا الہ الا اللہ آنکھ دیتا ہے روحانی طور تے حسین آزاد ہو گیا ہے کہ ہون حسین کسے انسان دا غلام نہیں کیونکہ او رحمان دا غلام ہے۔ کیونکہ بھائی اسی ہون آزاد ہیں، ساری مرضی دے خلاف اگر سانو کوئی کمرے دے وچ ڈھک جا دے وے تو اسی ٹکرا مار مار کے مر جسائیں اس غلامی نو قبول نہ کرے سکتے، یا دیوار ٹوٹ سی یا ساڈا سر ٹوٹ سی۔ حسین دی حالت بھی اسے آزاد بندے دی ہے جس نو روحانی قید دے وچ یزید دی بیعت دے وچ جکڑیا جا رہا ہے۔ ہن یا حسین راسی آزاد تے یا یزید راسی، دوویں نہیں رہ سکتے۔ ممکن نہیں کہ حسین دے دل دے وچ رحمان بھی ہوئے تے انسان دی اطاعت بھی آ جائے، یہ ممکن نہیں۔ اس بار حسین اپنا کنبا قربان کروا رہے ہیں تاکہ انسانی آزادی دے شعور امت محمدی قیامت تک یاد رکھے۔ تاں ہی فرمایا ہے کسی نے بڑی خوبصورت گل کہ حسین تم نہ رہے تمہارا گھر نہ رہا، حسین تم نہ رہے تمہارا گھر نہ رہا، تمہارے بعد مگر دشمنوں کا ڈر نہ رہا۔ اس انسانی آزادی دا پیکر ہے۔ کربلا دے وچ کھڑا ہویا حسین ہکو آواز دے رہے ہے کہ میں بنا لا الہ الا اللہ ہاں، میں موحد ہاں، میں توحید دا قائل ہاں، میں حق آکھنا ہے کیونکہ میرے نانا نے کی فرمایا ہے۔ حضور دی کی حدیث ہے ترمذی شریف دے وچ آئی کہ آپ نے فرمایا کہ افضل الجہاد، سب کو بڑا جہاد کون ہے، سب کو بڑا جہاد کی ہے، سب کو بڑا مجاہد کون ہے؟ افضل الجہاد من قالا کلمت حق عند سلطان جائر، کہ ظالم دے سامنے حق گل کرنا سب کو افضل جہاد۔ اگر باویں ساری امت ستی رہے حسین نہیں سو سکتا کیونکہ حسین روحانی طور تے آزاد ہے۔ ٹکرا مار مار کے مر جاسی، بچے کو وا دے سی، لیکن اس شخصی آزادی اس روحانی آزادی دی قید برداشت نہیں کر سکتا۔ لیکن کیا قربانی دیتی، کیا کوئی قربانی دیسی، کیا شعور بیدار کر گئے کہ علی اکبر جیڑا 18 سال دا جوان ہے، جنہوں مورخین نے لکھا، امام جلال الدین سیوطی، امام ابن سیرین اپنی کتاب میں لکھتے ہیں کہ این شبیہ محمد، آندن علی اکبر دی زلفاں، انہاں دی اکھاں، انہاں دی گفتار کردار چال ڈھال انج لگدا ہی حضور دوبارہ پیدا ہو کے تشریف لے آئے دنیا دے وچ۔ اے حسن و جمال مصطفیٰ دا پیکر خیمے دے وچ آندا ہے 10ویں محرم۔ عرض کریں دے امام اجازت دیو مقتل دے وچ جامنا ہے کیونکہ آزاد ہے، یہ بھی آزاد ہے، یہ قید نہیں ہو سکتا علی اکبر۔ اجازت دیو امام۔ امام نے ویکھیا اپنے جوان بیٹے نو، ویکھو انسان تا انسان ہے نا، انسان دے وچ جذبات تا ہیں نا، حسین اگر آزاد ہے اپنے رب دا غلام ہے تو جذبات تو پھر بھی ہیں نا حسین دے وچ، حسین ایک والد بھی ہے۔
اس چیز نو کدی نہ بھولیا کرو. حسین ایک والد بھی ہے, اپنے 18 سال دے بچے نو ویکھیا, پوچھیا علی اکبر, آنسو آ گئے. علی اکبر کتھوں دا ارادہ ہے, کدے جاندا پہ تیار ہو کے؟ عرض کیتی امام جتھے سارے گئے, جتھے اون گیا, محمد گیا, عباس گیا, قاسم گیا, جتھے 18 گئے, جتھے 74-75 اہل وفا گئے, اتھے جاندا پیا. فرمایا علی اکبر اجازت نہیں, پیو دا دل آئی, علی اکبر اجازت نہیں, تو نہیں جا سکتا, تینوں وینا مینوں مصطفیٰ یاد آمدا ہے. تو شبیہ مصطفیٰ ہیں, جس میں دل کرتا ہے حضور دی یاد آمدی ہے, رسول دی یاد آمدی ہے, تیری شکل وینا میرا دل جیڑا ہے اون دے زخماں تے مرہم لگ جاندی ہے. علی اکبر تینوں جامن دی میں اجازت نہیں دے سکتا. اس ویلے کیا جملہ علی اکبر نے بیان کیتا, اے آزاد بندے دا جملہ ہے. آکھن لگے امام والد صاحب, اے حسین ابن علی, جس محمد دی میں شبیہ ہاں اسے دا اے وطیرہ ہے کہ ظلم دے خلاف ڈٹ جاؤ. اسے نے یہ سکھایا ہے کہ ظلم تے استبداد دے سامنے آواز بلند کرنی ہے, خاموش نہیں رمنا. جس دی میں شبیہ ہاں ان دا سبق کی میں بھولا. مہربانی فرماؤ, پیر پہ گئے, مینوں اجازت دے دے. فرماون لگے میں او دل کتھوں لے آواں, او ہمت کتھوں لے آواں کہ اپنے 18 سال دے جوان بیٹے دا لاشا کربلا دی ریت تے طرف دویا ویکھاں. ادھر علی اکبر نے آکھیا تواڈے کول تو دل کوئی نہیں, مینوں دسو میں بھی او دل کتھوں لے آواں کہ اپنے والد حسین نو کربلا دی ریت دے اوتے تڑپ دویا ویکھاں. فرمایا نہیں علی اکبر تینوں اجازت نہیں دیندا میرا دل. فرماون لگے قیامت دے دن کیڑا منہ لے کے نانے دے سامنے جا اللہ. اپنی دادی فاطمہ الزہرا اپنے دادے علی نو کی منہ وکھائیساں کہ جس ویلے سب نو اجازت مل گئی آئی تے حسین نے اپنے بیٹے نو اجازت نہیں دیتی. اے سنیا تے امام نے آکھیا علی اکبر اجازت ہے میرے طرفوں, لیکن جاندے ہوئے پھوپھی زینب کول بھی اجازت لے جا, کیونکہ ہونے اس دے 9 تے 10 سال دے بچے آن تے محمد قربان ہونے ہیں. فرمایا میرے طرفوں اجازت ہے, لیکن جاندے ہوئے پھوپھی زینب کول بھی اجازت لے جا. جس ویلے خیمے وچ گئے تو عجیب منظر ہے, ایک پاسے اہل بیت دی خواتین بیٹھی ہیں, ایک کونے دے وچ زین العابدین بیمار پین, 72 گھنٹے ہو گئے پانی نہیں پیتا. کسے نے بھی, میں پرسوں تقریر کیتی ہے پیاس دے اوتے کہ 72 گھنٹے دی پیاس بندے نو کریندی کی ہے. قربان جاوی اہل بیت دی ٹریننگ تو تربیت تو 72 گھنٹے دی پیاس بھی جھکا نہ سکی انہاں نو. زین العابدین بخار ہے, پیاسے ہیں, بری حالت ہے, کوشش کیتی کہ آخری باری اپنے بھائی نو گل تلا لواں, اٹھن دی کوشش کیتی ڈگ پے, دوبارہ اٹھن دی کوشش کیتی ڈگ پے. حضرت علی اکبر نال آئے, بھائی نو چایا, متھے تے بوسا دیتا, سب نو الوداع آکھیا تے گھوڑے تے چڑھے. جس ویلے گھوڑے تے چڑھے تے بی بی زینب نے خیمے دا پردہ جڑا ہے ہٹایا تے ویکھیا کہ شبیہ محمد گھوڑے تو جا رہی ہے, اگوں 20,000 تلواراں اون دے خون دی پیاسیاں, سایہ کیتا ہویا پورے میدان دے وچ. انہاں نے اتھے رجزیہ شعر پڑھے جنہاں دا ترجمہ مولانا الطاف حسین حالی نے کیتا تے عبدالحلیم شرر نے. انہاں نے انہاں اشعار دا ترجمہ کیتا. جس ویلے بی بی زینب نے ویکھیا کہ علی اکبر جاندا پیا ہے تے ہن دوبارہ شاید اینو ویکھیے نا, تے انہاں دے دل دے وچوں نکلیا کہ دیتے تھے اہل بیت دہائی امام کی. بڑے خوبصورت شعر ہے. دیتے تھے اہل بیت دہائی امام کی, تصویر گھر سے جاتی ہے خیر الانام کی. کہ شبیہ مصطفیٰ ساڈے گھروں جاندی تھی. دیتے تھے اہل بیت دہائی امام کی, تصویر گھر سے جاتی ہے خیر الانام کی. بھائی کے غم میں نڈھال تھے زین, بے کس تھے بے قرار, اٹھتے تھے اور زمین پہ گرتے تھے بار بار. بہنیں یہ کہہ رہی تھیں کہ بھائی تیرے نثار, روتی تھیں زار زار اہل بیت بحال زار. ایک حشر تھا جدا علی اکبر جو ہوتے تھے, ایک حشر تھا جدا علی اکبر جو ہوتے تھے. جھولے میں علی اصغر بھی پھوٹ پھوٹ کر روتے تھے. ہے دھوپ ذرہ ذرہ میں اس آفتاب کی, ہے دھوپ ذرہ ذرہ میں اس آفتاب کی. خوشبو ہے زلف
خوشبو ہے زلف و جسم میں مشک و گلاب کی، سرتا قدم ہے شان رسالت معاب کی، تصویر ہے رسول خدا کے شباب کی، گھوڑے کے گرد جنوں ملک کا ہجوم ہے، گھوڑے کے گرد جنوں ملک کا ہجوم ہے، اور صلو علی النبی کی بیاباں میں دھوم ہے۔ نکلے گھوڑے نو ایڑ لا کے عمر ابن سعد نے ویکھیا تو لکھتے ہیں امام جلال الدین سیوطی کہ ان دا منہ کھلا دا کھلا رہ گیا۔ اس شباب نو ویکھ کے اس نے شمر کو پوچھا اے جوان کون ہے؟ اس نے کہا علی اکبر ہے، حسین دا جوان سال بیٹا۔ اس ویلے ان دے منہ وچوں نکلیا جڑا تمام مورخین نے جملہ اپنی کتابیں لکھیا کہ انج لگتا ہے کہ محمد خود احد دے پہاڑ تے کھلوتا ہے۔ یہ تو بالکل مصطفیٰ دی شبیہ ہے۔ بخشی ہے خدا نے اسے توقیر محمد، دیکھو کیا عاشق نے لکھیا، بخشی ہے خدا نے اسے توقیر محمد، گیسو ہے کہ زلف گراہ گیر محمد، چہرہ ہے کہ آئینہ تصویر محمد، باتوں میں ہے رنگینی تقریر محمد، آئے ہائے ہائے، شوکت وہی صورت وہی دستور وہی، شوکت وہی صورت وہی دستور وہی ہے، نقشہ وہی انداز وہی نور وہی ہے۔ اے علی اکبر شبیہ محمد جا کے ابن سعد دے سامنے کھلے ہو گئے۔ ابن سعد نے آکھیا نوجوان مینوں تیری جوانی دے تر سمدا پیا، مینوں افسوس ہوندا پیا تینوں ویکھ کے، تو ساڈے کیمپ وچ آ جا، تینوں پانی بھی دساں، تینوں حکومت بھی لے کے دساں، جتھے شاسے اتھے شادی بھی کر دساں، تینوں پیسہ بھی دساں۔ اس ویلے حضرت علی اکبر نے آکھیا کہ ابن سعد میری رگاں دے وچ علی دا خون ہے، میری رگاں دے وچ نانا مصطفیٰ دا خون ہے، تو سوچ بھی کیویں لیا کہ ایک لمحے واسطے بھی میں اس دنیا دے واسطے اپنے نانے دے دین دا رستہ چھڑ دے سا، تیرے پانی واسطے تیری حکومت واسطے میں حسین نو چھڑ دے سا۔ اے آکھیا نعرہ ماریا تے لڑائی شروع ہو گئی۔ مورخین نے لکھیا کہ پشتے دے پشتے علی اکبر نے لا دے، لڑدے لڑدے تھک گئے، واپس گئے حضرت امام حسین کو تے آکھن لگے کہ ابو اگر چند گھٹ پانی مل جاوے تے اج انہاں نو اپنی جوانی دا زور بکھا دینا۔ اس نے امام حسین نے آکھیا بیٹا میرے کو تے خشک زبان ہے جیڑا تیرے نانے نے چوسی ہے۔ حسین اس باپ دی اولاد ہے کہ ساری عمر حضرت علی فخر کرتے رہے، فرمیندے ہیں فی فمی لعاب رسول اللہ، علی دے منہ دے وچ حضور دا لعاب ہے، گھٹی مینوں حضور دے لعاب دی ملی۔ اس دا بیٹا حسین ابن علی جس دے اوتے اس قوم نے اسے دی نانے دی امت نے پانی 3 دن دا بند کیتا ہوئے۔ آندے ہیں ابن سیرین لکھتے ہیں کہ جس ویلے یزیدی قافلہ واپس آندا پیا شام تے حلب شریف دے نال ایک گرجے دے وچ رکیا تے ایک پہاڑی دے اوتے ایک شعر لکھے ہوئے آئی، وہ حیران رہ گئے۔ شعر لکھے آئی کہ اترجو امتن، کہ کیویں امید رکھ سکتی ہے امت، اترجو امتن، درود شریف پڑھے، اترجو امتن قتلوا حسینن، او امت کیویں امید رکھ سکتی ہے جیڑی حسین نو قتل کر دے سی، شفاعتہ جدہ یوم القیامہ، کہ قیامت دے دن اسے دا والد انہاں دی شفاعت کرے۔ وہ ناراض ہو گیا شمر، بلایا ایک گرجے دے عیسائی نو، پادری نو، پوچھیا اے شعر کس لکھے؟ ابن سیرین فرمائندے ہیں کہ اس پادری نے آکھیا کہ ساڈے تا دادیاں دے دادیاں تو ہی پہلے دے شعر لکھے ہوئے، تسی کون ہو؟ اس نے کہا اسی حسین نو قتل کر کے اندے پہ۔ اے حسین آندا پہ ہے کہ بیٹا میرے کول پانی تا کوئی نہیں پر زبان ہے، اے تیرا نانا مصطفیٰ چوسیندا آئی، میری ایک خشک زبان چوس لا جے نال کوئی مدد ملتی ہے۔ علی اکبر نے زبان چوسی، ظاہر ہے اس تو بعد کی پیاس رہ گئی اس،
ساکی کوثر دی زبان جس منہ وچ گئی ہو گئی، کیونکہ حضور حضرت امام حسین دے بارے متواتر مسند احمد ابن حنبل دے وچ امام احمد ابن حنبل روایت کریں دین کہ حضرت امام حسین نے 40 دن اپنی ماں دا دودھ نہیں پیتا، حضور امدیان لوبے دین انہوں دے منہ وچ سٹین دے۔ احمد ابن حنبل دی روایت ہے۔ اسی لوگ بہت دور ہیں اپنے اہل سنت دے علم تو، اہل بیت دے بارے انہاں تو ہی بہت دور ہیں۔ اسی آخیا ہے زبان چوس لا، زبان چوسی، دوبارہ گئے، دوبارہ لڑائی شروع ہوئی، کئی لوگ جس ویلے قتل ہو گئے تو اس ویلے عمر ابن سعد نے آخیا وہ تانوں شرم نہیں آمدی، ایک ایک کر کے نال لڑدے پئے ہو، اگر انجی لڑدے رہے تو ایویں ہی کٹدے رہو، سارے مل کے حملہ کرو۔ اس ویلے محکم ابن نوفل نے 1000 گھڑ سواراں دا دستہ لیا تے اس نے تیر پکڑیا تے چلایا، ایک تیر آئی جس نو عربی راس سلاس آندے ہیں، جڑے لوگ فن حرب تو عرب دے جاندے ہیں، یہ عجیب جہا ایک تیر ہوندا ہے جڑا انتہائی جن نال بہت زیادہ دشمنی ہوے اونوں ماریا جاندا ہے۔ اندے 3 منہ ہوندے ہیں، راس و سلاس 3 اندے منہ ہوندے ہیں، 3 چھریاں لگیاں ہوندیاں ہیں تے ہیٹھاں انہاں دے پتریاں انج مڑیاں ہوئیاں لگیاں ہوئیاں ہوندیاں کہ جس ویلے چب جاوے تو ہن اینو باہر نہ کڈیا جاوے، اگر باہر کڈیا جاندا ہے تو پورا دل باہر آ جاندا ہے۔ اے تیر اس نے اپنے ہاتھ وچ لے کے علی اکبر دے سینے وچ ماریا، تیر لگیا، اللہ دا شیر اے ڈگیا، ڈگدے ڈگدے اپنے والد دے خیمے دے پاسے ویکھیا، آواز لائی یا بتا ادرکنی، او حسین سنبھال مینوں، والد مینوں سنبھالو میں ہن ڈگدا پیا۔ حضرت امام حسین لکھتے ہیں امام جلال الدین سیوطی کہ جس ویلے خیمے چوں نکل کے اپنے جوان سال بیٹے دے پاسے بجے، انہاں دی عمر 56 سال 5 مہینے تے 5 دن آئی، وہ بھی قمری، ساڈے حساب نال سمجھ لو امام حسین کیونکہ قمری مہینہ 350 دناں دا ہوندا ہے چاند دا تے ساڈا 365 دن دا ہے، اگر یہ منفی کرو 560 دن تو حضرت امام حسین دی کل عمر کو 53-54 سال بنتی۔ امام حسین بجے جلال الدین سیوطی فرمیندے ہیں آپ دے پورے داڑھی مبارک والاں دے وچ ایک وال بھی سفید نہ آئی، جا کے علی اکبر نو اپنی آغوش وچ لیا، جس ویلے ڈگے آکڑ لگے والد صاحب تیر کڈو بہت درد ہے، انہوں نے جس ویلے راس و سلاس کڈیا تو دل باہر آ گیا، انا للہ و انا الیہ راجعون۔ اس ویلے فرمیندے ہیں امام جلال الدین سیوطی کہ حسین دی کمر ٹوٹ گئی، وہ جڑا صبح دا استقامت دا جبل بنے ہویا ہے، ہن جڑا صبح دے 100 تو تے لاشے اپنے ہتھاں تے چاہ کے حسین واپس آیا آئی، ہن ہمت نہ آئی کہ اپنے جوان بیٹے تے لاشا چاہ سکے۔ اس پر علی اکبر نو امام حسین نے اپنے سینے دے نال لایا، انہاں دا سر اپنے کندھے تے پایا، جلال الدین سیوطی آندے ہیں کہ جس ویلے علی امام ٹردے پے آئیں تو انہاں دے پیر گھسیٹ دے پے آئیں، پیر چامن دی ہمت کوئی نہ آئی، تے علی اکبر دے پیر بھی ریت دے اوتے گھسیٹ دے پے آئیں، تے آندے ہیں جس ویلے مڑے اہل بیت نے ویکھیا کہ 56 سال 5 دن 5 مہینے دا امام گیا آئی تا سارا چہرہ سارے زلفاں سیاہ ہیں، واپس آئے تا ایک وال بھی سیاہ کوئی نہ آئی، ساری داڑھی سارا چہرہ سفید ہو چکا ہے۔ اے ہے کربلا، اے ہے کربلا کہ بامے علی اکبر جی اولاد بھی قربان کرنی پمتی ہے، اے قبول ہے، لیکن آزادی انسانیت دے اتے ایک ضرب بھی قبول نہیں۔ ہن دسو کیا تسی حسینی لشکر دے وچ ہو؟ اگر حسینی لشکر دے وچ ہو تے کسے مظلوم دی داد رسی تو پیچھے نہ ہٹیا، کدی حق آکھن تو نہ۔ اج اسی اپنے مفاد دی خاطر جھوٹ نو سچ تے سچ نو جھوٹ آنے، اج اسی خوف تے ڈر دے وچ آ کے اسی جھوٹے نو سچا، سچے نو جھوٹا کرنے ہیں۔ اے یزیدیت ہے، حسینیت نہیں۔ جیڑا محکدہ حسین تو جام پیندا ہے او حق گو ہو سی، او راست گو ہو سی، او سچ دے نال کھلوسی، او مظلوم دے نال کھلوسی، ظالم دے نال نہیں، او کمزور دے نال کھلوسی، طاقتور دے نال نہیں، کیونکہ اے عین محمدیت ہے، اے عین حسینیت ہے۔ جگر دے 2 اشعار آخر تے پڑھ کے جگر مراد آبادی دے اجازت چاہنا، امید ہے کہ آزادی انسان تے فلسفہ شہادت کربلا سمجھ آ گیا اسی۔ 2 اشعار جگر مراد آبادی نے نقشہ چھک دیتا
انسان نو کہ اس محکد ہے حسینی تو جڑا جام پیوے ان دی زندگی گزارنی کیویں چاہیدی ہے. درود شریف پڑھو تو. السلام السلام علیکہ یا سیدی مرشدی. جگر فرمائندے ہیں یہ ہے محکدہ یہاں رند ہیں, یہ ہے محکدہ یہاں رند ہیں, یہاں سب کا ساقی امام ہے. یہ ہے محکدہ یہاں رند ہیں, یہاں سب کا ساقی امام ہے. یہ حرم نہیں ہے اے شیخ جی, یہ حرم نہیں ہے اے شیخ جی, یہاں پارسائی حرام ہے. یہ ہے محکدہ یہاں رند ہیں, جو ذرا سی پی کے بہک گیا اسے محکدے سے نکال دو. جو ذرا سی پی کے بہک گیا اسے محکدے سے نکال دو. یہاں کم نظر کا گزر نہیں, یہاں کم نظر کا گزر نہیں, یہاں اہل ظرف کا کام ہے. یہ ہے محکدہ یہاں رند ہیں. یہ آخری شعر جڑا کہ حاصل غزل ہے تے حاصل تقریر ہے. فرمائندے ہیں اسی کائنات میں اے جگر کوئی انقلاب اٹھے گا پھر. اسی کائنات میں اے جگر کوئی انقلاب اٹھے گا پھر, کہ بلند ہو کہ بے کے بھی آدمی, کہ بلند